خاک سما گئے بستر کر کے نکول بندیا اللہ اللہ بول. اور صحیح مسلم کی حدیث ہے میرے آقا نے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں لا یعبد قوما یذکرون اللہ میرے آقا نے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں کوئی بھی ذکر کرنے والے لوگ آئے کوئی بھی محفل لگا کے بیٹھے ہونا ہے وہ ذکر اللہ کا کرتے ہیں کہ اللہ کا جلال کی رحمت انہوں ڈھانپ لیتی ہے اور اللہ کا جلال کے فرشتے انہوں نے گراؤ کر لیتے ہیں. مالک کائنات اپنی رحمت نزول انہوں نے اسے کر دیتے ہیں. اللہ اکبر کبیرہ. سامنے حضرات راجستھان میں نور دے نور ان مقدس گھڑیاں نے اندر اللہ کو جلال نے رمضان میں نصیب کیتا ہے. رمضان یا مقدس گھڑیاں میرا تیری قسمت کے اندر کیتیاں نے کہ میں مرتے بھی ان مقدس گھڑیاں نے اندر اس مالک کو راضی کر لینا چاہیے جائے گا. اس مالک کے سامنے آ کر کے اس مالک کے سامنے آ کر کے اپنے گناہوں یاد کر کے رو لیا کر اس مالک کو یاد کر لیا کر کیونکہ سامنے حضرات نوجوانوں خاص طور پہ میں نوجوانوں نے پیغام دینا چاہنا کہ تسی یہ نہ سوچا کرو کہ آج وجہ ساڑھے تے جوانی ہے اجے اسی بڑھے ہوں گے بڑھاپا آئے گا تو پھر اسی نمازاں پڑھا گے بڑھاپا آئے گا اسی اپنے گناہوں بخشا لواں گے. نہ میرے بھائی یہ جڑی موت والا فیصلہ ہے انہیں تیری جوانی نہیں دیکھنی ہے انہیں بڑھاپا نہیں دیکھنا ہے. پتہ نہیں کیڑے ٹائم کیڑا ٹائم آ جانا کیڑی گھڑی آ جانی ہے کیڑا لمحہ آ جانا ہے جدوں تیرا احسان تیرا ساتھ چھڑ جائے گا. اللہ اکبر کبیرہ. اس فانی دنیا دے آگے اس فانی دنیا دے آگے نہ جھوٹے روب جمع بندیا. کیوں جی کوئی یہ تھے ہمیشہ رہا بڑے بڑے لائن لاٹ ارباں خرباں دے مالک دنیا تے آئے نے تے اج انہاں دا نام و نشان بھی رہ گیا نہیں. اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندے آئے تیرا دوجا احسان مت نہ آوے نہ رب دی یاد بھلا بندے آئے. کیوں کرنا ہے میری میری تو ہونا ایک دن قبر دی تیری تو. اپنے آسے پاسے اپنی سیڈوں دے ویکھیا کر کنے نوجوان آئے نے کنے نئے لاٹ چودھری بندے آئے نے ویسے دنیا میں آئے نے تیرے نال زندگی گزار کے آج وہ مٹی دی تیری بن چکے نے. اللہ اکبر کبیرہ. سامنے حضرات میں تینوں بھی اپنی آخرت کو نہیں بھولنا چاہیے. اس دنیا دے مال دے واسطے دنیا دی دولت دے واسطے دنیا دا لالچ کردیا ہویا اپنی نمازاں دی فکر اچھی نہیں کرتے. اذاناں ہو رہیاں نے اللہ دے گھر دے اندر نماز لا کے بلایا جا رہا ہے لیکن اسی دنیا دنیا ہی کرتے پھرنے. اللہ اکبر. کیوں کرنا ہے میری میری تو ہونا ایک دن قبر دی تیری تو نہ کر دولت اتے دلیری تو. یہ
ہویا تے لوگاں نے دا پاسے کر کے دفنا چھڈے نے اس واسطے دنیا میں اکٹھا کرنے واسطے نماز نہ چھڈیا کر اس دنیا میں اکٹھا کرنے واسطے اپنی آخرت نہ بھول جایا کر اتنے جوڑ امیر غریباں دے مردے کفن بھی نال نصیباں دے جڑے کپڑے بن دے پائے نے لین گیلی لا بندیا اس فانی دنیا تے آگے سامنے حضرات پہلا کام کہ اسی چاہیے ہم کرتے ہیں اللہ تعالیٰ فکر کسرت رکھو اسی نہ مقدس گھڑیاں دے اندر خاص طور پہ نہ گھڑیاں دے اندر ویسے تو ذکر کرتے ہی رہنا چاہیے بالخصوص نہ گھڑیاں دے اندر اسی اللہ تعالیٰ ذکر کسرت نہ کرنا ہے دوسرا کام اسی کیڑا کرنا ہے کہ اللہ تعالیٰ کے قرآن کی تلاوت کسرت نہ کرو اللہ تعالیٰ کے قرآن کی تلاوت کسرت نہ کرنی سامنے حضرات پر کرتے جانا صرف اشارہ کرنا ہے صرف اشارہ کروں گا سامنے حضرات اللہ کا قرآن اس بات کا اعلان فرمانے آئے فرمایا من قرأ حرفا اللہ کا قرآن اس بات کی وضاحت فرمانے آئے فرمایا انا نزلنا الذکر وانا له لحافظون مال کے کائنات قرآن کا دوسرا مقام فرمایا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں اگر تسی چاہتے ہو اللہ جلال کا اطمینان کی زندگی عطا کر دے گے گاڑیاں بیماریاں دور ہو جان گاڑیاں پریشانیاں دور ہو جان اگر پریشانیاں تو نجات چاہتے ہو بیماریاں تو نجات چاہتے ہو پھر مال کے کائنات قرآن کی تلاوت کثرت نہ کر لو مال کے کائنات قرآن اعلان فرما رہا ہے فرمایا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اور اللہ جلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے اپنی پیاری زبان جو اعلان فرمایا ہے آقا فرماتے ہیں من قرأ حرفا من کتاب ایک حرم پڑھن دے بدلے 70 تو لاکھ کے ساتھ 100 تک نیکیاں عطا کر دیں گے اللہ اکبر کبیرہ میں کیوں نہ محبت کا اظہار کرتا جاواں کہ جاری نال قرآن دے نالے تم اوٹ ڈوگرا والے غور کر لے یاری نال قرآن دے نالے تم اپنے ستے ہوئے باغ جگا لے تم
دوسرا ہے آج ایک اشرا مکمل ہو گیا، اللہ قبول فرمائے۔ تیسرا یہ کہ میں شکریہ ادا کرنا، اسی تے انہیں لائق نہیں کہ تسی سو دعاؤ جی، لیکن میں اللہ تعالی شکر ہے دعوتاں تے اتنا قدر ہے دعوتاں کتنا ثواب ہوندا ہے کہ آپ جا کے کھانا آ جاؤ جی، آ جاؤ نا مہنگائی بڑی ہے، انہاں دا مل پے گا، کوئی نہیں انہاں دا مل پے گا۔ رانا عبدالقدوس صاحب میرے ماں انہاں دا بھائی، میرا سکا چاچا دا بھائی سی، عالم بلغ اسلام سی، یہ انہاں دا بیٹا ہے، میرا بھائی بہت گل ہے، جنت الفردوس نصیب فرمائے۔ اور یہ ماشاءاللہ تو تا تعارف کرا اج تا تعارف ہے جل ہو بھی ماشاءاللہ انہاں مشکور میں پتر میں تو جمعہ پڑھا کے تقریر ہونی کونی دعا کران گے اللہ پاک تہاڈی صحت والی زندگی عطا فرمائے۔ اے بھائی تہاڈی آواز مکے مدینے تک جا رہی، بڑا شوق ہے بچے کو، دعا کرو تہاڈے دھیاں پتراں میں دین دا شوق ہو جائے، میرے آپ آمین۔ یہ رمضان جا گھڑیاں گزر گئی نے، سونے سن لا اے بے سمجھنا اپنی زندگی دے دن بھی 10 مک گئے، دھیان کر ذرا۔ اس واسطے میرے بھائی درود شریف سونے محمد کریم تے پڑھا کرو، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی کے اللہ کروڑا رحمتاں فرمائے، درود شریف پڑھ جلا توفیق عطا فرمائے۔ اے حافظ قرآن کتنی دور ہے، دین دا خادم ہے، سپاہی قرآن دا کی خدمت کر اللہ قبول فرمائے۔ تو میرے بھائی میرے محبوب علیہ السلام نے دسیا رمضان جب بہار آئی، بڑھیا نے بولو رمضان جب بہار آئی، سانو دسیا زمیا سمانا نے ساڑھے نبی دیاں اچھیاں شاناں نے۔ سبحان اللہ، شہر بڑا شعر بھی سنا ہے، لیکن میں تمہیں لاچ آ گیا ہوں، میں دعا کرنی ہے۔ سانو دسیا زمین آسمانا نے ساڑھے نبی دیاں اچھیاں شاناں نے، ایک کہندیاں سب زباناں نے ساڑھے نبی دیاں اچھیاں شاناں۔ میں بڑی خوشی ہوں کہ اللہ پاک دے قرآن دے عمل ہو رہا ہے نا، اللہ پاک فرماتے نے او میرے پیغمبر اسی کیوں تواڈے کول آنے ہاں، لوکاں دے ٹائم کٹ کے اجازت لے کے آنے ہاں۔ اللہ دا قرآن کہندا ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ سبحان اللہ، محبوبہ اپنی برادری نوں نیڑے کر، اپنے رشتہ داراں نوں ڈرا جہنم دے کولوں، کیونکہ گوانڈیاں دا بھی حق ہوندا ہے تے کولو برادری دا بھی، انہاں گوانڈیاں دا حق ہوندا ہے۔ جبریل جدوں آندا وحی تے قرآن حدیث وچ لے کے آندا، کدے نماز کدے روزہ کدے حج تے زکات دا، میں صدقے جاواں لیکن ہر وحی دے نال دو گلاں بڑیاں دسدا، دھیان کرو میری جٹ برادری سردار برادری، اللہ تہاڈیاں دعوتاں قبول فرمائے۔ آمین۔ عمران خان نے دور دے دعوت اوکھی بڑی، خدا دی قسم لگا سارا اینے پیسے اللہ صدقہ بنا دے گا میرے بھائی، میں قربان جاواں، تیرا دعوتاں دا تیرا مول پہ جائے گا، بولو تیرا۔ تسی ساڈی کون دے دو گلاں دا دے فرمایا سونے مسواک دا دھیان کری، مسواک دا دھیان کری، تے دوسرا فرمایا سونے گوانڈی ناراض نہ کرے، وٹ نال وٹ تسی ساڈے گوانڈی ہو، اسی محنت کرنے جے ناراض دے تے معافی دے دیو، تے جڑا تہاڈا جڑا بجاڑا کوٹلی والا گدل نوں ہدایت دے دے، جے نہیں کرنا تے قیامت والے دن تانوں نیکیاں ملن دے اللہ قبول فرمائے۔ سانوں دسیا زمین آسماناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے، سونا مکہ شہر نرالا ہے جتھے پیدا ہویا کملی والا ہے۔ سردارو جیباں کھول دو، کرو حج عمرہ، خدا دی قسم کرو، میرے پاک پیغمبر علیہ السلام حضرت آبا بیت اللہ دے وچ بیٹھے کو آمین، بیت اللہ شریف دے وچ بیٹھے بیت اللہ شریف دا سینے اگے اللہ پاک دا، پھر اگے برآمدے اگے سونا میرے نبی پاک بیت اللہ دا ویڑا، جدوں سڑک کراس کریے محمد دا گھر نظر آندا ہے، محمد دا گھر نظر آندا ہے میرے بھائی، سونا مکہ شہر نرالا ہے، اوتھے پیدا ہویا کملی والا ہے، اوتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اچھیاں شاناں نے۔ کہہ دو سبحان اللہ، جا کہہ دو سبحان اللہ۔ دھیان نہ سنو میرے بھائی، تیرا سونا شہر مدینہ ہے جتھے لیٹیا نبی نگینہ ہے، جتھے لیٹیا نبی نگینہ ہے، اللہ سونے دا شہر بہائے میرے بھائی، تیرا سونا شہر مدینہ
नबी नगीना है गवाही दे दिया पंज आसाना ने साढ़े नबी दिया उच्चियां शाना ने रात का खिलाने वाले दा इखलास होए अल्लाह पाक आसमान तो कुरान बना देंदा है कह दो सुभान अल्लाह दुआ दा मेरा कुरान बना देंदा है ना अल्लाह जब अपने अगों चुक के किसी जगह रखा औखा काम में ना असी को के खा जाने हजरात तुसी कहो मेरा इना मुल किन्ना पैंदा है अली शेरे खुदा गरीब आदमी से बोलो अली गरीब आदमी सी अली दी जदों शादी हुई सी लोग अली नूं मुश्किल कुशा कहंदे ने अली दी जदों शादी हुई सी मेरी सरदार ते जट बरादरी अली दी शादी हुई सरदार उन्हां दा मकान ही कोई नहीं सी मेरे भाई आलम बड़ा सी लेकिन कहंदे अल्लाह तेरा शुक्र मैं गरीब ते दूर हां पर आलम बड़ा बड़ा इल्म दी दौलत नाल अल्लाह मेरे कोट डोगरां वालियां दे सारे बच्चों कारी बना दे हाफिज बना दे कारी कुरान बड़े सन मेरे भाई आलम बड़े सन अल्लाह तेरा शुक्र है दुनिया दे नबी जानी दीन दी नेमत ने नाल नाल जाने सुभान अल्लाह आंदे की होंदे सी रसीना किस्मत अल जब्बारे पीना लना इल्म वलिल जुहाले मालूम अल्लाह सी तेरी वंड तेरा दी असी तेरी वंड तेरा दी जो तू वंड वंड दी ते अल्लाह मैं राजी हो गया मैं तेरी तकदीर ते राजी हो गया लोकां नूं मार दे छड्या नी नूं आलम बना छड्या मैं फिर दुआ करना ला जेड़े बस्ती तो चले गए बाबे अम्मा अल्लाह माफ कर दे उन्हां दे पुत्रां बाप दे कुरान बना पुत्र कुरान पढ़न दे पोतरे हदीस पढ़न दे मां दियां ठंडियां हो जान दियां कबरां अल्लाह मेरे भाई ने जावर के अल्लाह बशीर भाई की वारदात की कब्र ठंडी फरमा यकीनी सवाब मिलेगा मेरे भी कब्र में प्या होंदा है मुर्दा प्या होंदा है वो सहारा लगदा है जिवें पानी में डुबदा सहारा लगदा है नेकियां दा सहारा लगदा है एदी कब्र ठंडी दुआ करो अल्लाह कब्र जन्नत दे बाग बना देवे कबूलियत वास्ते दुआ हो जानी मेरे भाई जदों सहारा लगदा है पिछों की खर्चा आए ना एदा पुत्र जदों खर्चा करदा है ए दावता करदा है दुआवां करांदा है कायनात दी मां फरमांदे ने मेरे साहबा एदियां कब्रां ठंडियां हो जांदियां ने असाब टल जांदा है जे असाब नहीं हुंदा ते दर्जे उच्चे हो जांदे ने मैं सोने उंदे ते मुक गए नमाज़ां हज रोज़े खत्म कब्र विच पईए पर मैं तुहानू पता नहीं सदके दा मुल पै जांदा है एदे पुत्र ते पोतरे ते दोतरे ने कुरान पढ़िया दुआ मंगी सदका कीता है दर्जे समान दे बुलंद हो गए दर्जे बाप दे बुलंद हो गए इस वास्ते मेरे भाई सानू दस्या ज़मीन आसमां ने साढ़े नबी दियां उच्चियां शानां ने नबी पाक अलैहिस्सलाम दा फरमान भी उच्चा बोलो फरमान भी सब तो उच्चा अलीउल मुर्तज़ा शेरे खुदा मेरे भाई गरीब बंदे सन मजदूरी यहूदियां दे करते आए ना थोड़े जे जो लियाते सईदा फातिमा ने भी से मेरे हाँ दसदा जावां मेरे भाई क्यों रोजे रखे नजर दे रोजे रखे उसी तो फर्जी नहीं रखे शुक्र रख दो नबरी रोज मेरे हसन ते हुसैन बीमार हो गए मैं दुआ करना अल्लाह सदावत दी बरकत दे नाल अल्लाह जितो तक दुआ जानी दुआ मंगना सारा नु तंदुरुस्ती अता फरमा दे आका फरमांदे ने इन्नी ओ चौधरी इन्नी अल्लाह मेरे भरा नु जन्नत अता फरमाए दे पाप नु मेरे दोस्ता कैसे ज़मीन खा गया सुनो कैसे कैसे सुना पाता सारा मौत दा माला दुआ कर अल्लाह ओ तुम्हारी जो तेरे नाल सुलह होए आमीन कह दो जदों तेरे नाल सुलह होए हसन हुसैन बीमार हो गए मां फातिमा परेशान मेरे नबी आए और मैं पुत्र गल गई और मैं सुना दोनों बेटे बीमार ने दुआ कर अल्लाह जेड़े बीमार ने सेहतां दे दे जेड़े तंदुरुस्त ने अल्लाह जवानी पैदा कर दे और मैं पुत्र परेशान ना हो 3 रोजे रब दी नजर मनो 3 रोजे किन्ने 3 रोजे रखो ना अल्लाह तुहाडे पुत्रां नूं शफा अता फरमा देवेगा अलीउल मुर्तज़ा ने मजदूरी कीती है रोजा रखे गुण विच मेरे भाई एक नुकरानी ने रोजा रखे है फातिमा रोजा रखे अलीउल मुर्तज़ा रात को शाम दा वेला होया ना रोटियां अगे पईयां होईयां ने खाना उधरों सवारी सवाल करना आया अल्लाह फरमांदे ने वाई वक्त अल्लाह पे खाना ना हो आज खिलाई कल खाना ना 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 बेखाना ना हो मेरे भाई अल्लाह पे ही मिस्कीन ये मिस्कीन
بندہ آندا ہے آندا علی میں مسکین آدمیاں میں سنیا ہے اہل بیت والے محمد دا کرانا آپ بھوکے رہندے نے لوکاں نوں نجات دے کھلاوندے نے فرمایا فاطمہ دے اللہ دے رستے دی روٹیاں مسکین کو دے چھڑیاں آپ کھجور دے پانی زمزم دا پیتے گزارا کر لیا دوجا روزہ رکھیا اسی طرح میرے بھائی فرماندے نے یوتے مسکین و یتیم یتیم آ گیا فرمائی میں بھوکا یتیم سر تے سایہ کونی دعا کرو جنہاں دے مائی باپ فوت ہو گیا اللہ جنت دے جنہاں دے جوندے جاگدے نے اللہ انہاں دے سائے قائم رکھے فرمایا فاطمہ یتیماں دے سر تے ہاتھ رکھے ہاں اللہ پاک راضی ہو جاندے نے دے دے کھاواں آپ بھوکے پانی نال گزارا کر لیا جدوں تیجا دن قیدی آیا ایہو ویلا ہویا سرداری تساں سوچو تخیلات اندر بھوک لگی ہے روز ہے ایک دو تیجا دن ہوندا بھائی میرے کول آ جانا پھڑ ڈنڈا لینا نہیں بھی تینوں سردار دا کام نہیں دسیا اور جٹ دا کام میرے گل نہیں دسیا واہ میں تیرے علی صدقے جاواں آکھو سبحان اللہ آکھو سبحان اللہ کہہ دو کڈا سونا لگدا ہے نام علی دا لوگ آندے گستاخ نے اہل حدیث گستاخ نے میں کہا سونا سے گستاخ نے اسی نبی پاک دے یار ہاں لیکن علی نو مشکل کشا نہیں تھی علی نو محمد دا غلام پہرےدار سمجھنا میرے بھائی کڈا سونا لگدا ہے نام علی دا اینا پنگیاں نو آنکھ میں غلام علی دا اے انہوں غلام صاحب جب پانگ رگڑی ہوئے مطائل پھڑیا ہوئے کنگرو پھڑے ہون علی کردہ ہے بابے ڈوبے دے مجاں دے کلے پٹھانگ آگئے مولی پر پکھا بیرے انہا دلہ اے ملانگ نہیں ملانگو جو بات مرنے بولو کہ داسوں من لگدہ ہے نام علی دا اے بے ایمان آندھر علی اسی کہنے علی المرتضی شیر خدا حیدر اقرار کسی دن انشاءاللہ اللہ موقع دیتا مونڈا تو مولی پٹولا دے دیتا ہے فون کرو تو آڑے کو حاضر ہاں میرے بھائی انشاءاللہ سنا دی شان کنی کڈا سونا لگدا ہے نام علی دا پنگیاں نو آنکھ میں غلام علی دا کیویں صاحب وچ دیکھ منظر مسجد نبوی دے تو دیکھ منظر کیویں صاحب وچ کھڑے سن علی حیدر ابو بکر نظر آندے امام علی دا عثمان نظر آندے عمر نظر آندے امام علی دا کڈا سونا لگدا ہے کہہ دو قسم علی بھنگ دی چھڈی کڈا سونا لگدا ہے نام علی دا پنگیاں نو آنکھ میں غلام علی دا میں فاطمہ دے دو یتیم چارا قیدی بندہ آگئے تیجا دن ہویا رات دن روزے رکھے اللہ دی رضا واسطے نصیب منتا ماننیا میرا پتر صحیح ہو میں کھلچیاں دربار دے میں پاڑا دے گیا ماندہ دودھ دا اینا دلہ پڑھ لو حدیث میرے پیغمبر دینا دلہ پڑھ لو یہ حافظہ نو کھاؤ گئے پھٹ جہاں میرے بھائی چودھری بان کے توڑی دین دی خدمت کر میرے بھائی آپ بچیاں نو کھلاؤ مجاہد بن جان اپنے مائی باپ بڑھیا نو کھلاؤ دربارہ تے نہ جا کرو اب رات جو حوالہ نوٹ کر لو توڑی آواز مکہ مدینے نہیں بلکہ کفر دیوانا بچ بھی تکراری نام اے لائے وچار یہ حدیث دا حوالہ رات دربارہ تے دینا حرام ہے اللہ پوچھے گا میرے پاک پیغمبر نے فرمایا حضرات دو بندے جا رہے نے اور جناب قابو آگے نہ لوکاں گے اگے جی چڑھاوا جو دربار کے اندر انہاں کے دربار تے دینا حرام ہے نظر دربارہ دی بننا حرام ہے اللہ دے نام دی نظر منو اللہ میرے پتر نو تندرستی دے میں 100 نفل پڑھاں گا اللہ تندرستی دے میں سویرے 10 پارے پڑھاں گا اللہ تندرستی دے میں حافظ قرآن دی صبح کھانا پہ کھاواں گا رات نظر اللہ دی نام انہاں کے کچھ ہے نہیں گا انہاں کا مکھی دے دو میرے قاری صاحب بیٹھے نے حوالہ نہ ہوئے تے میں مجرم حوالے تو بعد اگر تہاڈا اوتھے کوئی چیز جائے تے پھر مشرک تو علاوہ کام بھی کوئی نہیں انہاں کے چڑھا دو انہاں کہ نہیں انہاں مکھی چڑھا دو ایک نے کیا پاویں مکھی تے عقیدہ تے شرک والا ہو جاندا ہے اونے نہیں چڑھائی بقاتا دو انہاں بندے نو قتل کر چھڈیا مواحد نو تجھے مکھی چڑھا پتا را تو ہن مکھی چڑھائی کی چڑھایا مکھی چڑھائی نہ حدیث دا حوالہ مکھی چڑھا چھڈی نہ بقاتا نو ہن قتل کر چھڈیا
گیا تے ویلا سارے تے آ گیا بولو ویلا سارے تے آ گیا تو مارتا سارے گئے میرے پیغمبر فرماتے نے جنہیں چڑھاوا غیر اللہ دا نہیں چڑھایا تا خالہ جنہ جنت وچ گیا چلا جنہیں مکھی دا چڑھاوا داخل النار اے جہنم کیا چلا بولو نہ فاطمہ دے جو روٹیاں جدو پتر تائی تندرست ہو گئے سبحانی المرتضی نے پترا نونگری لایا مسیح دے وچ ادھر جبریل آ گیا فرماندے نے علی فرماندے نے سونیا میرے پترا اللہ تندرستیاں دے چھڑیاں اتو جبریل آ گیا فرماندے نے وایو تیرے منہ نتوا اللہ پہ مسکین و یتیما و اسیرا یتیمہ مسکینہ غریباں قیدیاں کھانا کھلاندے نے اللہ راضی ہو جی انما صدقہ کرو کہ اللہ دی رضا واسطے بولو اللہ دی رضا واسطے صدقہ کرو صدقہ کی مال کاٹدا نہیں ود جاندا میرے بھائی انما نطعمکم لوجہ اللہ لا نريد منکم جزاء ولا شکورا لوکاں کو نہیں اللہ کو پتہ نہ رہندے نے اس واسطے میرے بھائی کوئی کرنا تے پیندا ہی نا اللہ دے حضور کہہ جاؤ میرے شاید دس رہے سن کتنا ثواب ہے رحمتاں دے مہینے آئے جا رہے نے سنو تراویح پڑھ کے بڑے پڑھائی لے لیندے نے ماشاءاللہ انہاں کو انعام دین لگا اللہ والوں وَوَرَوْنُ كَمَاهِ رَمَضَانْ دِيَاں وَوَرَوْنُ كَمَاهِ رَمَضَانْ دِياں اِد رحمت والا مہینہ ہے نالے بخشتا ہے حسینہ ہے رتا آ گیا رب نو مناؤں دیاں رتا آ گیا لیلۃ القدر اتاب دے حسرے آ رہے نے اعتکاف دے حسرے آ رہے نے رتا آ گیا رب نو مناؤں دیاں وَوَرَوْنُ كَمَاهِ کیونکہ شکر مانارا وَوَرَوْنُ كَمَاهِ رمضان دیاں دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں شی بھائی سن کے سن رہے سن کے ایتاں قرآن دیاں وَوَرَوْنُ كَمَاهِ رمضان آج سردار اصغر نرائے لگ رہے ہیں پیچھے دیر جانی ہے اللہ کو مکہ مدینے لے جا پریشانی مکہ مدینے لے جا اگلی گل سن لو میرے بھائی سٹ مار اپنی زندگی تے لگا جاندا تے رب دا پرونا جی ان قسمتاں دے نالے آنا جی ای زندگیاں نے انسان دیاں وَوَرَوْنُ كَمَاهِ رمضان آپ کو جو لگا میں میری نو آخر جٹ برادری جٹ صاحب میں تکاہ بہ جاؤ چھوٹا مول پاسے بھجدے نے اور میں تیرے پاسے بھجن دا مول پے گا آخر انشاءاللہ اور جٹوں مول پے گا ہو کہ میں سن لا رمضان دا مہینہ سے بولو کی سی دعا کرنی رمضان دا مہینہ سی ایک سوالی آ گیا میرے بھائی اور گئے کوٹ تے آ گیا کوٹلی تے آ گیا آنا بی بی صدقہ کرو میں درس دا سوالیاں صدقہ کرو تے دنیا 70 آخر مل دے بولو تے دنیا 70 آخر مل دے نے بی بی نے چکیا چھنا تے چھنا کے پیسے کٹے 50 روپیے تے دیتے اس سوالی نے جڑا 10 20 سی چھنا کٹے پیسے وہ جٹ نے رکھے ہی پیچھو آ گیا پٹواری معاملے آلا کون آ گیا اب بولو بی بی صبر کرا ملنا ہے تو تیرا خامد کوئی میرا بھائی کوئی گل کالی کر دے وہ دھی پیرے کے گھر شادی کی نہیں جنت نہیں ملنا جو خامد ناراض ہویا تھا وہ خیر میرے بھائی تو خامد کو سوچنا ہے انہیں ڈنڈے مارا کرو خیر وہ باہروں آ گیا پٹواری کون آ گیا اب بولو انہیں سر چودھری صاحب جٹ صاحب سردار جی معاملہ لو انہیں چالا چپ کر بہت اوکھا رہو چھنے تھلے 50 دے چوک تم دور کیا چھنا بیلا بولو چھنا انہاں تو لگنی چھنے پیسے ہی ہونا گئے کدھر گئے گئے دنیا 70 آخر مل دے اچھا پرانی اداسی تو بابا فرمایا پرانی آسی کتا لاتے میرے بغیر حکم دے آئے کہا بی بی ہزارہ لکھن دی خیانتا میرے حکم دے بغیر دے دیتے اللہ مارنا نہیں چاہیے نہ پتا دے سکتا خیر ہویا گی جو ساڑھے کی ہوتی انہیں آنے لے لگ کنڈلیاں تے رکھ لا اب بولو سیدھی گالے ٹیکے پھر منائے پھر سردارہ جٹم
پھر نہ بی بی نیک سی بولو بی بی اب بولو بی بی نیک سی انہیں کوئی گل نہیں اللہ دے راہ دے سٹا بھی بات ضرور سٹا بھی صدقہ ہے پریشان نہیں ہو رات ہے نا رات مانا لا مول پاؤں گا صبر دا لا صبر دا لا رات ہوئی تے بی بی نے پکائیاں روٹیاں کھا رہیاں خامد سو گئے بی بی مسلے تے کھڑی ہو گئی ہے نا آنی سونے ربا تم بھی سچا تیرے نبی کی حدیث بھی سچی تے دنیا صدر آخر مل دینے اللہ پتہ نہیں ملنے نے کہ میرے پاسے تیرے کیوں پاج گئے اللہ پاک نے جس میں چلے اگر سجدے دی جگہ تے سونے دی ڈلی آ گئی کہہ دو سبحان اللہ سونے دی ڈلی آ گئی ساڑھے کی ہوندی کیوں بھی جٹ آنی آپ پجامہ دا وے بلو کھا سکنا نفڑات لاکھ پنجاتی لاکھ باقی لاکھ لانا نیک بی بی سی جے خامد گلتی جیتی دی بی بی چوٹ بولو بی بی جب بی بی تھوڑا آگے پیچھے کھر بھی ہوئی تے خامد اے ہونی بولے ہیں ان تو اڑے گا ہونی بولے بی بی چوٹ دے تو ہاں لالا لالا کرتی دوں سارے چوپ بولو سارے سارے اور خدا کی قسم چوپ کر کے دے تو صبر کر اجر بھی لے گا سنو کہ اللہ نے تو کر دیے پر نبی پاک نے فرمایا بی بی خامد راضی رکھے جنت ملے گا جاؤ دیکھ کار ٹریکٹر لے موج کر پھر گئے جب اگلا امتحان ہویا سفیر پھر آ گیا بولو سفیر پھر آ گیا بی بی تے دنیا 17 کر دے اگر بی بی 50 پڑے رانا حدود انہیں 1000 دا نوٹ پڑیا کر کے آنا سنو میں پاسے پچھل میں 1000 دا نوٹ سے پڑیا انہیں کہ حضرت جی مولوی صاحب دے دنیا 17 آخر مل دینے پر پاسے بنا کے مل دینے بولو پاسے لگا جاندہ دے رب دا پرونا جی انہیں قسمتاں دے نالے رونا جی کی زندگیاں میں انسان دیاں بابا دون کمائے رمضان دیاں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی اللہ الصالحین اللہم صلی اللہ علیہ وسلم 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 وسلم